وحدہ وحدہ لا شریک لہ لا ند لہ ولا ند لہ ولا مثل لہ ولا مماثل لہ ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ووكيلنا وكفيلنا وغوثنا وغيثنا وغياثنا ومغيثنا طبيبنا وطبيب قلوبنا قرتنا وقرة عيوننا أعلانا أولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة اتنی اونچی درود پاک پڑھے آ جائے بولی پڑھو کہ پولیس والے نہ آ جائیں یار مل کے پڑھو درود پاک صلاۃ و سلام پڑھ لو جڑا جڑا آندا ہے وہی پڑھ لو صلاۃ و سلام علیک یا رسول اللہ وسلم علیک مل کے پڑھو پچھلے آج بھی نہیں پڑھیا صلاۃ اللہ وکھاوے سجنوں گلیاں مدنیہ دیاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنیہ دیاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنیہ دیاں اللہ وکھاوے سجنوں جس دم آندا یاد مدینہ اللہ دی سو ٹھردا سینہ مل کے پڑھو جس دم آندا یاد مدینہ اللہ دی سو ٹھردا سینہ جنت نہیں کر سکتی لیسان جنت نہیں کر سکتی لیسان اس نبوی گلزار مدنیہ دیاں اللہ بخاوے سجنوں گلیاں مدنیہ دیاں تے ملک عرب دیاں پاک فضاں
سبحان اللہ ملک عرب دیاں پاک فضاواں پھلدے پریتوں بد کے تھاواں ملک عرب دیاں پاک فضاواں پھلدے پریتوں بد کے تھاواں جنت نہیں کر سکتی لیساں جنت نہیں کر سکتی لیساں طیبہ دے بازار دیاں اللہ وکھاوے سجنوں مدنی یار دیاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یار دیاں تے اتریے شان والی اتریے شان والی بس درجے کو دین دوالی اتریے شان والی بس جے کو دین دوالی اوتھے معاف خطاواں ہون اوتھے معاف خطاواں ہون ہر ایک گناہاں اللہ وکھاوے سجنوں گلیاں مل کے پڑھ لو شاید دعا قبول ہو جاوے اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یاریاں اللہ وکھاوے سجنوں گلیاں یاریاں تے جتھے بانگ بلال سناوے جتھے بانگ بلال سناوے بندہ بن جبریل بھی آوے جتھے بانگ بلال سناوے بندہ بن جبریل بھی آوے نوری پہ صلوات پڑھتے نوری پہ صلوات پڑھتے کیا باتاں دربار دیاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یار دیاں تے نوری شہر تے نوری گلیاں ارے نوری شہر نوری گلیاں جتھے لائیاں مدنی دلیاں نوری شہر نوری گلیاں جتھے لائیاں مدنی دلیاں اوتھے دور بیماریاں ہون اوتھے دور بیماریاں ہون جگتے ہر بیمار اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یاریاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یاریاں تے چارہ کرتے چارہ لاونے چارہ کرتے چارہ لاونے الٹا میرے درد بتاونے الٹا میرے درد بتاونے میرے تن میں بھی رکھیاں ناصر میرے تن میں بھی رکھیاں ناصر رمضان اوت پیار دیاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سجنوں گلیاں مدنی یار دیاں زی وقار سامعین 204 والا دی سرزمین تے اج دی نورانی وجدانی ایمانی محفل سعید بسلسلہ شان مدینہ اور شان مسجد نبوی انعقاد پذیر ہے ساتھی میرے کو گئے بڑا اصرار کیتا ہے نا کہ آج اسی مسجد نبوی دی شان سننی اور مدینہ شریف دی شان سننی کہہ دیو سبحان اللہ سرکار دے شہر دی شان سننی ہے بلبل سرکار دے سورۃ النساء آیت نمبر 100 دا تھوڑا جا حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے فرمایا وَمَن يُهَاجِرْ فِي سَبِيلِ اللَّهِ يَجِدْ فِي الْأَرْضِ مُرَاغَمًا كَثِيرًا وَسَعَةً فرمایا
جو اللہ دے رستے وچ گھر بار چھڈ کے نکلے گا، بولو بولو، جڑا اللہ دے رستے وچ تا حد نگاہ جمے غفیر ہے یار، انتظامات تھوڑے نے، لوگ پیچھے کھڑے نے لیکن آواز نہیں آ رہی، ذوق دا مظاہرہ کرو۔ فرمایا جیڑا گھر بار چھڈ کے فی سبیل اللہ، اللہ دے رستے وچ نکلے گا، یجد فی الارض مراغمن کثیرم وسع، فرمایا اس زمین کشادگی پائے گا اور وسعت پائے گا۔ اس آیا مبارکہ دا جدو نزول ہویا تے حکم آ گیا ہجرت دا، تے آقا علیہ السلام مدینہ شریف تشریف لے گئے، کچھ صحابہ پہلے چلے گئے سن، کچھ میرے نبی پاک علیہ السلام دے پیچھے سارے دے سارے مدینے چلے گئے۔ اساں کہنے ہیں کہ ساڈے نبی دے پیراں نال جڑے جوڑے لگ گئے، انہاں جوڑیاں ورگا کسے دا جوڑا نہیں۔ بولو بولو، جڑے جوڑے میرے نبی دے پیراں نال لگ گئے، انہاں جوڑیاں ورگا دوجا، پیچھے تک زور لا دیو، انہاں جوڑیاں ورگا اور دوجا جوڑا نہیں۔ میرے نبی دے ہتھاں نال جیڑا ڈنڈا مس ہو گیا، اس ڈنڈے ورگا جگ اتے دوسرا، ہائے ہائے ہائے، اس ڈنڈے دی دنیا تے نظیر، اچھی بولو یار، زور لا دے، اس ڈنڈے دی نظیر نہیں۔ میرے نبی دے شہر ورگا دنیا تے کوئی ہور شہر نہیں۔ صحابہ گئے، ساڈا عقیدہ تے ایمان ہے کہ سرکار دا روضہ مبارک جس شہر دے اندر ہے، وہ شہر بے نظیر و بے مثال ہے ہر لحاظ دے نال۔ اج حاجی حج کرن جاندے نے، اساں جاننے ہاں جدے جدے مقدراں وچ ہوندا ہے مدینہ شریف دا دیدار کرن واسطے، مدینے دی حاضری واسطے، مدینہ شریف جڑے جاندے نے، زیارت کردے نے، دیدار کردے نے، انہاں نو مبارک ہوئے کہ او حضرت ابو بکر صدیق دی سنت ادا کردے نے۔ توجہ میرے وال رکھو، ایک کام انہاں دا تہاڈا نہیں، تسی میرے وال توجہ رکھو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے مدینے دا سفر کیتا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے مدینے دا سفر کیتا، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے مدینے دا سفر کیتا، مولا کائنات نے مدینے دا سفر کیتا، حضرت بلال حبشی نے مدینے دا سفر کیتا، جلیل القدر صحابہ نے مدینے دا سفر کیتا۔ پتہ چلیا دور دراز دنیا دے کونے کونے تو میرے نبی دے شہر دا دیدار کرن واسطے اوتھے چلے جانا صحابہ دی سنت ہے۔ بولو بولو، صحابہ دی سنت ہے۔ میں بات انج شروع کر لینا کہ چونکہ جس چیز نو میرے نبی دا ہاتھ لگ جائے اس چیز ورگی دنیا تے چیز نہیں۔ جتھے آدم علیہ السلام دے قدم لگ گئے او میدان عرفات بن گیا، جتھے نوح علیہ السلام دے قدم لگ گئے او جودی پہاڑ بن گیا، جتھے اماں ہاجرہ دے قدم لگ گئے رب کائنات نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ، اے پہاڑیاں تے ہاجرہ تیرے پیر لگے نے نا، اے صفا تے مروہ اللہ دیاں نشانیاں بن گیاں نے، اے پہاڑی دوجی پہاڑیاں نال رل دی، ہائے ہائے ہائے، اے پہاڑی باقی پہاڑیاں تو اعلیٰ ہو گئی ہے۔ میں پھر ریپیٹ کر دینا، قدم آدم علیہ السلام دے لگے میدان عرفات بن گیا، نوح علیہ السلام دے قدم لگے جودی پہاڑ بن گیا، حضرت ہاجرہ دے قدم لگے او اللہ دیاں نشانیاں شاعر اللہ پہاڑیاں بن گئیاں، حضرت پیغمبر ذبیح اللہ دے قدم لگے او پانی دنیا دے پانیاں تو افضل و اعلیٰ نو لوگ زم زم کہندے نے۔ یار شہزاد بدر نو ڈنکے دی چوٹ تے بابانگے دہل اج اعلان کر لین دیو، او جتھے پیغمبر خلیل اللہ دے قدم لگے رب کائنات نے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، نہیں سمجھے انج کہہ دینا، جتھے خلیل دے قدم لگے او جگہ مصلی بن گئی، جتھے میرے مصطفیٰ دے پیر لگے او جگہ عرش معلی بن گئی۔
جتھے پتا چلیا اپنا موضوع اس انداز پیش کر رہے ہیں، سبجیکٹ اپنا پیش کر رہے ہیں کہ لوگوں جس شہر وچ میرا نبی وسدا ہے، جس شہر وچ میرا نبی وسدا ہے اس شہر ورگا دنیا تے اور کوئی، یار میرا ساتھ دو، انج نہ بیٹھو، اتنا بڑا اجتماع اتنی محبت نال آئے ہو تو محبت کا اظہار بھی ہونا چاہیے، یہ پیار دل وچ ہی نہ لے کے ٹر جائے، ہائے ہائے ہائے، محبت دیاں بولیاں نے، جس جگہ تے نیکاں دے قدم لگ جان او جگہ باقی جگہ نالوں، جس شہر میرے نبی دے قدم لگ گئے وہ شہر باقی شہراں نالوں اعلیٰ ہو گیا۔ آکھو گے شہزاد بدرے تے ایموشنل گلاں نے، جذباتی گفتگوئے، کوئی ود ریفرنس بات کر، میں کہ اللہ دا قرآن پیش کر دیاں، کہہ دیو سبحان اللہ، لا ریب کتاب پیش کر دینا، منبع نور و ہدایت کتاب پیش کر دینا کہ جس شہر کی نسبت میرے نبی نال ہو گئی وہ شہر اعلیٰ ہو گئی۔ اسے واسطے دنیا دے اندر بڑے بڑے بہترین خوبصورت شہر موجود نے، لیکن مسلمان انہاں شہراں دا رخ نہیں کردے، اس شہر دا رخ کردے نے جتھے جگ دا وارث رہندا ہے، جتھے دنیا دا سلطان رہندا ہے، جتھے شب اسرا دا دولہا رہندا ہے۔ اللہ دا قرآن بولیا لا اقسم بہذا البلد، رب کائنات نے فرمایا میں اس مکے شہر دی قسم کھانا، بولو بولو اس مکے شہر دی، یا اللہ تیری بارگاہ دے اندر اپنا علم دا اضافہ کرنے واسطے شہزاد بدر یہ پوچھدا ہے یا اللہ مکے دی قسم تاں بیان کیتی ہو کہ ایتھے تیرا گھر ہے، بیت اللہ ہے، سمجھ آ رہی ہے بھئی، یا اللہ مکے دی قسم تاں بیان کیتی ہو کہ اے تیرا گھر ہے، ایتھے بیت اللہ ہے، اس واسطے بیان کیتی ہو ایتھے حجر اسود ہے، اس واسطے بیان کیتی ہو مقام ابراہیم ہے، اس واسطے بیان کیتی ہو ایتھے صفا تے مروہ پہاڑیاں نے، اس واسطے بیان کیتی ہو ایتھے مینا ہے، مزدلفہ ہے، میدان عرفات ہے، ایتھے زمزم والا پانی ہے، ایتھے حجر اسود ہے۔ رب کائنات نے فرمایا نا نا میں کعبے دی وجہ نال شہر دی قسم نہیں بیان کیتی، میں زمزم دی وجہ نال شہر دی قسم نہیں بیان کیتی، میں صفا تے مروہ پہاڑیاں دی وجہ نال قسم نہیں بیان کیتی، میں میدان عرفات دی وجہ نال قسم نہیں بیان کیتی، میں کسے اور چیز دی وجہ نال کوئی اور ریزن نہیں، کوئی اور سبب نہیں، میں کہا یا اللہ پھر قسم کیوں بیان کیتی ہو؟ دنیا وچ شہر تے بڑے بڑے خوبصورت نے، رب کائنات نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، کملی والیا چونکہ تیرے پیار اس دھرتی تے لاگے نے شہر اونچا کر چھڑیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق۔ ہن بات سمجھو، جے مکے دی قسم رب تاں بیان کرے کہ وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، سونیا تو اس شہر وچ وسنا ہے، پتہ چلیا کہ میرے محبوب دی وجہ نال مکے دی قسم رب بیان کرے تے پتہ لگیا اصل وجہ تے میرا محبوب ہی ہے نا، پھر مینوں کہہ لین دیو جے محبوب مکے وچ پھرے تے مکہ شان والا ہو، جے مدینے وچ آوے تے مدینہ شان والا، بولو بولو جے مکے وچ آوے تے مکہ شان والا، مدینے وچ آوے تے مدینہ شان والا۔ یار او مدینہ میں عرض پیا کرنا میرے نبی دے نال تعلق جڑی شہدہ ہو جائے، وہ شہر شہراں تو افضل، وہ لباس لباساں تو افضل، وہ جوڑے جوڑیاں تو افضل، میرے نبی دے ہاتھ نال ڈنڈا لگ جائے وہ ڈنڈا ڈنڈیاں تو افضل، جس جگہ تے نبی دے تلوے لگ جان وہ جگہ باقی جگہ تو افضل۔ تے میرے نبی جدو مدینے آئے تے پہلے یسرف سی، میرے آقا دا پیر لگیا تے مدینہ بن گیا، ہائے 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 مدینہ بن گیا، مدینہ بن گیا۔ میں بخاری دی حدیث پاک پیش کر دینا، پہلی جلد کھول ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا حدیث پاک کہ لوگ کہندے نے اے یسرب ہے، فرمایا حالانکہ اے مدینہ ہے، ہائے ہائے ہائے، مدینے نو مدینے دا نام میرے نبی نے دتیا۔ اور مسلم دی حدیث پاک مسلم شریف سے آسیتہ دی جلد پہلی کھولا، میرے آقا نے فرمایا لوگ کہندے نے یسرب، فرمایا حالانکہ میں اے دا نام طیبہ رکھ دیتا ہے۔ علماء فرماندے نے ہن میرے نبی نے اے دا نام رکھا ہے مدینہ طیبہ۔ امام نووی صحیح مسلم دی شرح لکھن والے فرماندے نے یسرب دا معنی ہے لان تان کرنا،
تے مدینہ دا معنی ہے شہر نو آباد کرنا تے طیبہ دا معنی ہے پاکیزہ تے چونکہ لان تان جتھے معنی اے بندا سی میرے نبی نے قدم دھریا تے او جگہ طیب ہو گئی پاکیزہ ہو گئی تے آبادی والی ہو گئی ہن سنو اگے بات اے کر دینا کہ یار امام مسند امام احمد بن حنبل کھول لو امام صاحب حدیث پاک کوٹ کر دینے کہندے نے کہ حدیث پاک ہے وے میرے آقا نے فرمایا جڑا ہن اس مدینے نو یسرب آکھے گا او دے نامہ اعمال وچ ایک گناہ ود جائے گا حدیث پاک ہے کیوں کون ہوے جنوں شہر نو میرا نبی مدینہ طیبہ کہہ دے وے ہن دوبارہ انہوں یسرب آکھو گے تے ایک گناہ نامہ عرض پیا کرنا یار جس شہر دی نسبت میرے نبی نال ہو جائے او بڑی شان والی بن جی ہے مدینہ طیبہ تاں جانے ہوں کہ مدینے دی عظمت میرے نبی دی نسبت دی وجہ دے نالے میرا نبی مکے وچ آیا تے مکہ شان والا میرا نبی مدینے وچ آیا تے مدینہ شان والا بولو بولو میرا نبی مدینے وچ آیا تے مدینہ میرا نبی مدینے وچ آیا تے مدینہ شان والا قاضی ایاز مالکیہ شفا دے اندر میرے نبی دی حدیث پاک کوٹ کردے نے مدینے دی شان پہ بیان کردے نے فرماوندے نے تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ تیرے تے میرے نبی نے فرمایا میرے گھر تے میرے منبر دے درمیان والی جگہ اے جنت دے باغاں وچوں باغ ہے بولو بولو جنت دے باغاں وچوں جنت دے باغاں وچوں باغ ہے جنت دے باغاں وچوں باغ ہے کیڑی جگہ فرمایا اے میرے گھر تے میرے منبر دے درمیان والی جگہ جڑی ہے اے جنت دے باغاں وچوں باغ ہے مینوں کہہ لین دیو یار لوکی مکے جاندے نے جانا چاہیے حکم شریعت دا پوری زندگی دے اندر استطاعت رکھن والے واسطے رب کائنات دا حکم ہے وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا لیکن یار جدو بندہ حج کردا ہے اوتھوں پاک صاف ہو کے باہر نکلدا ہے اوتھے جنت دا وعدہ کیتا جاندا ہے اے جنت دتی نہیں جاندی مکے وچ جنت دا وعدہ دتا جاندا ہے لیکن مدینے وچ جدو آندا ہے ادھر میرا نبی دے روضے تے درود پڑھدا ہے ادھر میرے نبی دے فرمان دے مطابق جنت وچ آ کے بیٹھ جاندا ہے کھول دیو تھوڑی جواب اوتھے نقد ادھر ادھار مکے وچ جنت دا وعدہ دتا جاندا بولو بولو جنت دا بات سمجھ رہے ہو یار مکے وچ جنت دا وعدہ دتا جاندا ہے سودا ادھار کیتا جاندا ہے بعد وچ دتی جائے گی جنت لیکن ادھر مدینے وچ آیا ہو میرے نبی دے روزے تے آیا ہو اے درود و سلام پڑھیا تے حدیث پاک ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ تیرے تے میرے نبی نے فرمایا میرے گھر تے اے میرے منبر دے درمیان والی جگہ جنت دے باغاں وچوں باغ پتہ چلیا ادھر درود و سلام پڑھ ادھر نبی دے باغ چا کے بہ جاؤ ایتھے جنت دے اندر آ کے بہ جاؤ تھوڑی جی وضاحت اور کر دینا یار مسجد نبوی دا او ٹکڑا اے جنوں جنت دے باغاں وچوں باغ آکھیا گیا کیوں آکھیا گیا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام تاجدار کائنات ودعا دے مکھڑے والو واللیل دیاں زلفاں والو ارے ماں زاغ دے کجلے والو علم نشرا دی چھاتی والو مزمل دی کھونڈی والو یاسین دیاں سیریاں والو میرے آقا دا حجرہ مبارک مسجد نبوی دے محراب دے بائیں پاسے کھبے پاسے وے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حجرے چوں ایک کھڑکی نکل دی ہے جتھوں تیرا تے میرا نبی کھڑکی دے وچوں دی نکل کے مسجد دے اندر اپنے مصلے تک جاندے سی بات سمجھی یار توجہ کریں مسجد نبوی دے محراب دے کھبے پاسے میرے نبی دا حجرہ نہیں سمجھیا حجرہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عابدہ زاہدہ میرے نبی اس حجرے وچوں کھڑکی وچوں مسجد نبوی دے اندر انٹر ہوندے میرے نبی فجر ویلے آندے مصلے تے آندے کدی جاندے زور ویلے آندے مصلے تے جاندے کدے مڑدے عصر ویلے آندے میرے نبی مغرب ویلے آندے میرے نبی عشاء ویلے آندے میرے نبی صبح آندے رات آندے اے کدی آندے تے جاندے او رستہ جڑا ہے رب کائنات نوں اتنا چنگا لگیا یار او جگہ جس جگہ نے میرے نبی دے قدماں دے تلوے چومے نے میرے نبی دے قدماں دے بوسے لینے اُتے ساری مسجد نبی بڑیاں شاناں والی ہے باقی مسجداں وی مقام والیاں ہوندیاں نے پر جس جگہ تے میرا نبی او کدی مصلے تے جاندے سن کدی آندے سن کائنات دے حکم دے مطابق میرے نبی دے فرمان دے مطابق کیونکہ نبی بولدا ہے رب دی مرضی دے نال وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی گویا کہ حکم ہویا کملی والیو جس جگہ نے تیرے قدم
قدماں نو چم لے آئے اساں اس جگہ نو جنت دا درجہ دے چھڑیا ہے ہائے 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 اس جگہ نو جنت دا پتہ چلیا جس جگہ تے میرا نبی پیر دھر دوے او جگہ باقیاں جگہ نال او جگہ باقی جگہ نال آلہ ہو جاندی ہے اللہ دے نبی نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے گھر تے میرے منبر دے درمیان والی جگہ اے جنت دے باغاں وچوں باغ ہے اور مسجد دے اندر جا تے صفے اول دا مقام آ لے پھر او دا دائیں طرف رائٹ سائیڈ جیڑی ہے وہ بڑی شان والی ہے میں بڑا سوچدا رہا ہوں یا اللہ سونیا قانون تے وے کسے بھی مسجد دے اندر جاؤ او دی صفحے اول بڑے مقام والی ہے تے دائیں طرف بڑی شان والی ہے لیکن مسجد نبوی دا قانون بدل گیا ہے ایتھے بائیں سائیڈ جیڑی ہے وہ شان والی ہے وہ مقام والی ہے عزت و عظمت والی ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ نے بات ایکسپلین کر دیتی واضح کر دیتی کہ لوگوں باقی مسجدہ دے اے سجے پاسے صفحے اول دے شان زیادہ ہے لیکن میرے نبی دے مسجد کھبے پاسے شان زیادہ ہے میں سوچیا یا اللہ کی گل ہے ایتھے اطراف وچ فرق کیوں آ رہا ہے باقیاں وچ مسجداں وچ سجا پاسا ایتھے کھبا پاسا کیوں عالم تصورات دے اندر تخیلات دی دنیا وچ گم ہویا جواب آیا شہزاد بدر تو اطراف ویکھدا ہے میں یار دی ٹوری ویکھدا ہائے ہائے میں تے یار دیاں ٹوریاں ویکھنا میرا مصطفیٰ کھبے پاسوں لنگ کے کدی آندا ہے کدی جاندا ہے مینوں او دا چلنا چنگا لگدا ہے یار مکے چلے تے مکے دیاں قسماں مدینے چلے تے مدینہ جنت بن جاندا ہے پھر میں کیوں نہ آکھاں کوئی مثل نہیں ڈولن دی کوئی مثل نہیں ڈھولن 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 دی بس کری میرے علی بس کری میرے علی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی تے کوئی زلفاں چھلے وے چھلے چھلے کوئی زلفاں چھلے وے چھلے کوئی زلفاں چھلے وے چھلے اوے جگ سارا سونا ہے جگ سارا سونا ہے پر میرے ماہی تو تھلے وے تھلے میرے ماہی تو تھلے وے اور میں ماں بینا بیتی و منبری روضۃ من ریاض الجنہ مدینے دے اندر مسجد نبی دی او جگہ جتھے میرے محبوب دے قدم کثرت نہ لگ دے رہے تاجدار کائنات نے فرمایا او جگہ جنت دے باغاں وچوں باغے میں روضہ مصطفیٰ وال ویکھیا تے سبز رنگت نظر آئی میں کعبے وال ویکھیا تے سیاہ رنگت نظر آئی میں پھر تصورات دی دنیا وچ گم ہو گیا میں کہا شہزاد بدر گل کی رنگ اکو جہا ہونا چاہیے یا دوواں پاسے سبز ہوئے یا دوواں پاسے سیاہ ہوئے عشق دا مفتی بولیا نے آکھیا اے بات کتاباں وچوں نہیں لبدی جنہ چر عشق دے سمندر وچ غوطہ زن نہ ہو جائے اونہ چر بات نہیں لبنی جواب نہیں لبنا میں کہا گل کی انہیں آکھیا گل لے جنہ چر میرا محبوب رہا اتھے تے کعبے دا ملنا گلنا رہا میرے محبوب دا اے دیدار کردہ رہو میرے نبی اس کعبے دے کول رہے تے کعبہ بڑا خوش سی جدو میرے نبی نے مکہ چھڑیا مدینے ٹر گئے روزے نے وصال دا لباس سبز پا لیا پر اس دن دا کعبے نے ہجر دا کالا چولا پا لیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اس دن دا کعبے نے
سیاہ لباس پا لیا اے میرے نبی دے ہجرے چ میرے نبی دے فراق چ تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سن ترمذی دی حدیث پاک میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں شان مدینہ پیا بیان کرنا تیرے تے میرے نبی نے وما ینطق عن الهوى ان هو الا وحی یوحى والی زبان نو حرکت دتی تے تیرے تے میرے نبی نے فرمایا لوگو سن لو جیڑا بندہ طاقت رکھدا ہوئے مدینے وچ مرن دی استطاعت رکھدا ہوئے طاقت رکھدا ہوئے فرمایا ایتھے مریا جے دن قیامت میں انہاں لوکاں دی شفاعت کراں گا جنوں موت مدینے وچ آ جاوے او دی موت باقیاں لوکاں دی موت نال نہیں رلدی اچھی بولو اس موت نال باقی لوکاں دی موت نہیں رلدی عرض پیا کرنا یار مدینے دے اندر جڑا بندہ موت آ جائے تیرا تے میرا نبی فرمایا او دی میں شفاعت کراں گا او دی میں شفاعت کراں گا او دی میں شفاعت کراں گا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دعا منگی جدو دعا منگی بخاری شریف دے اندر امام بخاری نے حدیث پاک کوٹ کیتی ہے عمر پہ دعا منگدے نے یا اللہ سونےو مینوں موت دیویں تے شہادت دی موت دیویں فرماوندے نے یہ دعا پہ کردے نے یا اللہ موت دیویں شہادت دی موت دیویں پر میں دعا پہ منگنا کہ یا اللہ مینوں مدینے دے اندر موت آ جائے بولو بولو مدینے دے اندر مدینے دے اندر موت آ جائے امام مالک دا کیدا پیش کر دینا فقہ دا بہت بڑا امام مالک پوری زندگی وچ اکو حج کیتا جڑا فرض سی اس تو علاوہ مدینہ چھڑ کے مکے نہ گئے کسے پوچھیا کی گل ہے حضور ہور بھی تے حج کر سکدے سو فرمایا اس ڈر دی وجہ تو میں مدینہ چھڑ کے نہیں گیا کتے انج نہ ہوئے میں باہر جاواں تے میرے موت دا ویلا آ جائے میں چاہنا اے مالک دی جان نکلے تے نبی دے قدماں تے جان نکلے ہائے ہائے نبی دے قدماتے جان نکلے اے تے امام مالک دا کیتا یار امام مالک دا کیتا بات مسجد نبی دی تے شان مدینہ دی پئی ہو رہی ہے عرض پیا کرنا مدینے دی عظمت ہے کہ مدینے دے اندر میرے نبی نے اے مسجد نبی جس ویلے بنائی تے مسجد نبی ساری دی گل نہیں کر دے مسجد نبی دے ستوناں دی گل کر لینے ہو مسجد نبی دے جڑے ستون ریاض الجنہ دے اندر نے جنہاں نو تیرے تے میرے نبی نے فرمایا ماؤ بینا بیتی و منبری روضہ من ریاض الجنہ جنہوں نبی نے فرمایا جنت دے باغاں وچوں باغے میں انج کہہ دینا یا جتھے 70,000 ملائکہ سویرے ہوندے میرے نبی تے درود پڑھدے نے شامی ہوندے میرے نبی تے درود پڑھدے نے میں تصورات دی دنیا وچ گم ہو کے میں پوچھیا ملائکہ نو کی گل ہے عالم سماوات نو چھڑ کے ایتھے آ کے اے درود و سلام پڑھدے ہو صبح بھی ہوندے ہو شام بھی ہوندے ہو دسو ذرا آسماناں تے زیادہ مزہ آوندا ہے یا میرے نبی دے شہر چاہ کے مزہ آندا ہے جواب ملدا ہے نہ جنت کی گلیوں میں دیکھا نہ جنت کی گلیوں میں دیکھا نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا مزہ جو ہائے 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 ریاض الجنہ دے 8 ستوناں دی گل کرنا مسجداں اساں بھی بنانے ہیں میرے موجودہ زاویہ میرے نبی نال جڑی شے دی نسبت ہو جاندی او شے اعلی ہو جاندی اس شہر ورگا شہر ہے تے اس مسجد ورگی مسجد کوئی نہیں یار مسجد نبی دے اندر ریاض الجنہ دے اندر جڑے ستون نے ایک ستون نو آکھیا جاندا استوانہ عائشہ آقا نے فرمایا لوگو اے جڑا ستون ہے نا استوانہ کیا جاندا کھمبا اس ستون دی شان اے وے فرمایا جے تانوں اے دی عظمت دا پتہ لگ جائے تے قرآن اندازی کیتیوں بغیر ایتھے کسے دا نمبر نہ آوے عبادت کرن واسطے بولو بولو قرآن اندازی تیرے تے میرے نبی نے فرمایا یار اے استوانہ عائشہ مسجد نبی دے اندر تیری مسجد دے اندر بھی پلر نے اے بڑیاں عمارتاں نے یار تم ہی پلر بنانا میں بھی پلر بنانا لیکن میرے نبی دی مسجد دے اندر جڑے پلر بنے نے مسجد نو سپورٹ پہ دیندے نے اے ریاض الجنہ دے اندر استوانہ عائشہ دی شان ہے میرا نبی فرماندا جے تینوں پتہ لگ جائے اس کھمبے دی شان دا او دے اگے جڑی جگہ ہے اوتھے بغیر قرآن اندازی کیتیوں کسے دا ایتھے نمبر نہ آوے عبادت کرن واسطے پتہ چلیا میرے نبی دی مسجد دے وچ جڑے
جڑے سپورٹ دین واسطے کھمبے لائے نے جڑے پلر بنائے نے وہ پلر بھی بڑے بے مثال نے وہ پلر بھی بڑے بے نظیر نے اس تو بعد ہے عشاء تو بعد اگے آ جاؤ اس تو بعد ہے توبہ دی گل کر لینے آ یار یہ دوسرا پلر ہے یہ ریاض الجنہ دے اندر حاجی جاندے نے جڑے مسجد نبی دے اندر جاندے نے وہ نہ پلراں تھملیاں دے کول جا کے میرے نبی نال محبت رکھن والے اوتھے رو رو کے دعاواں کردے نے انہاں دے بوسے لیندے نے کیونکہ انہاں نوں پتہ ہے یہ پلر ایویں نہیں اے نہ پلراں دے نال کوئی نہ کوئی انہاں دے نال کوئی نہ کوئی کہانی کوئی سٹوری بیک گراؤنڈ انہاں دا پیچھے کوئی نہ کوئی یاد انہاں دے نال وابستہ ہے اے اس تو بعد نہ توبہ دی گل کر لینے آ اے او کھمبا جتھے حضرت ابو لبابہ تو غلطی ہو گئی اس کھمبے دے نال آ کے اپنے آپ نوں بن لیاؤ اے بنو قریظہ وال تیرے تے میرے نبی نے بھیجیا ابن ماجہ دی حدیث پاک پیش پیا کرنا میرے نبی نے بنو قریظہ نے جس ویلے حد شکنی کیتی عہد شکنی کیتی تے میرے نبی نے 21 دن انہاں دا محاصرہ کیتا کلے دا لیکن انہاں لوکاں آکھیا سونیا ہتھیار پہ سٹنے صلح کر لے میرے نبی فرمایا سعد بن معاذ نوں بھیجنا جویں او کہے گا اوویں کر لیں گے انہاں آکھیا کملی والےو اے سعد بن معاذ نوں نہ بھیج ابو لبابہ نوں بھیج چھڈیا جے ابو لبابہ انہاں کول گئے انہاں آکھیا سی معافی منگنے سانوں معاف کر دتا جے ابو لبابہ آکھیا چنگا تہاڈا تے میرے نبی دے کول اکو حل نال اشارہ کر دتا ہن تہاڈے قتل و غارت تو بغیر اے تہاڈا حل کوئی نہیں تساں حد شکنی بڑی کیتی ہے میرے نبی نوں تنگ بڑا کیتا ہے تساں منافقت کیتی ہے جدوں اے راز آؤٹ ہو گیا تے خیال آیا ابو لبابہ اے پیغمبر اسلام دا راز آؤٹ کر چھڈیا مسجد نبی دے اس پلر دے نال آ کے اپنے آپ نوں بن لیا 10 دن بننے رہے راتی بھی روندے نے دنے بھی روندے نے میرے نبی دی محبت دے اندر جس تانے اندر او عشق سمانا تے روون کم او ناندا اوے ملدے بھی روندے تے وچھڑے بھی روندے تے روندے ٹردے اوے راہاں تے جس تانی اندری او عشق نہ رچیا تے کتے اس تھیں اوے چنگے تے مالک دے اوے در راکھی کری دے اوے صابر بھکھے ریاض الجنہ دے دوجے کھمبے دی گل پیا کرنا میرے موضوع دی ڈائریکشن زاویہ سمجھ میرے نبی دے شہر ورگا شہر کوئی نہیں جدو نبی دے جوڑیاں ورگے جوڑے نہیں نبی دے لباس ورگا لباس نہیں نبی دی مسجد ورگی مسجد نہیں تے میرے نبی دی مثل بھی کوئی نہیں تے میرے نبی دے مسجد دی ایک ایک اٹ ورگی دنیا تے اور کوئی ہائے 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 بولو نا اور کوئی بیٹھے ہو کہ ستے ہو میرے نبی دی مسجد دیاں اٹاں ورگیاں اٹاں کوئی نہیں تے تھملیاں ورگے تھملے کوئی نہیں اس تو بعد ہے توبہ ابو لبابہ نے آ کے اپنے آپ نے پلر دے نال بن لے جدو بن لیا 10 دن تو بعد سورۃ الانفال دی آیت اتری توبہ قبول ہو گئی تے صحابہ خوشی خوشی ابو لبابہ نو آ کے کہندے نے سونیا ہن آ تینوں کھول دئی آکھیا نا نا او جے محبت وچ اس تھملے نال اپنے آپ نو میں بن لے فرماوندے نے جنہ چر او نبی آپ آ کے اپنے ہاتھاں نال نہیں کھولن گے او نہ چر میں اپنے آپ نو آزاد نہیں کراں گا اے فجر دا ویلا ہویا میرے نبی آئے ابو لبابہ نبی ول ویکھدے نے نبی ابو لبابہ ول ویکھدے نے تے محبت دا نقشہ کنج کیویں کھچے شہزاد بدر ہن منظر کشی کیویں کرے اے 10 دن بھکھیاں پیاسیاں نبی دی محبت وچ مسجد نبی دے تھملے نال اپنے آپ نو بن کے سزا دین والا ابو لبابہ اپنے آپ نو آپے پنشمنٹ دین والا راتی بھی رون والا دنے بھی رون والا جدو میرے نبی دھیرے دھیرے ہولے ہولے ابو لبابہ والے آندے ہونگے ابو لبابہ دے ہاتھ بجے ہونگے کدی روخے ودوہا تک دے ہونگے کدی اپنے ہتھاں والے ویکھ دے ہونگے کدی ولیل دی ظلف تک دے ہونگے کدی اپنے ہتھاں والے ویکھ دے ہونگے ایک عاشق نے ترجمانی انج کیتی محبت دی ابو لبابہ بجے آئے میرے نبی ہولے ہولے ابو لبابہ نو آزاد کرنے واسطے آ رہے نے عاشق بولیا کہندا ہے در تے کھڑا غلام بڑے بڑی دیر ہو گئی 4 چک دی سرزمین تے بہت بڑی تعداد دے اندر
مدینے دی شان سنن واسطے آن والے ہو، دور دراز علاقیاں تو آ کے اس محفل نو سجان والے ہو، میں ایک کہنا اتھوں دعا کر کے اٹھیا جے، اللہ کرے چولیاں اڈ کے تھے دعاواں منگ کے جے آ جائے، رات نو جائیے محفل مکے اکھ لگے تے مدینے دا چن دس پوے، ہائے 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 آنکھ لگے تے مدینے دا چن دس پوے، در تے کھڑا غلام بڑے دیر ہو گئی، اللہ کرے تیرا تے میرا اے منشا منشورے بن جائے، دعا بن جائے، میرے نال مل کے پڑھ لے، اللہ کرے اٹھ کے جائیے تے رحمتاں دا نزول ہو جائے، در تے کھڑا غلام بڑے اے دیر ہو گئی، آج دا کوئی منشور نہیں، کوئی مقصد نہیں، محفل منان دو، ایکو مقصد ہے میرے نبی دے نال محبت عشق دے موتیاں دے نال، اے نہ پھلاں دے نال، اے نہ کلیاں دے نال، چولیاں بھر کے لے جی مل کے پڑھ لے، در تے کھڑا غلام بڑے اے دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑے اے دیر ہو گئی، اجے آواز نہیں آیا، جڑے جڑے چپ بیٹھے مل کے پڑھو، در تے کھڑا غلام بڑے بڑی دیر بڑی دیر بڑی دیر دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑے اے دیر ہو گئی، پر دو میرا بھی جام بڑے اے دیر ہو گئی، پر دو میرا بھی جام بڑے اے دیر ہو گئی، دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا، دو مٹھڑے مٹھڑے بول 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 ذرا بول سونیا، سنیا تیرا کلام بڑے اے دیر ہو گئی، سنیا تیرا کلام، دو مٹھڑے مٹھڑے بول مٹھڑے مٹھڑے، دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا، سنیا تیرا کلام بڑے اے دیر ہو گئی، سنیا تیرا کلام بڑے اے دیر ہو گئی، سنیا تیرا، میرے نبی دی مسجد دے ہر پلر دے پیچھے کوئی نہ کوئی بات ہے، بولو بولو کوئی نہ کوئی، میرے نبی دی مسجد دے تھملیاں ورگا دنیا تے، تساں بولو گے شاید کوئی ایک ادھی گل یاد رہ جاوے، سویرے جڑے نہیں آئے پوچھن گے تے دس دیا جے یار کہ اینیاں گلاں ساڈے منہ اخوائیاں سی، اینی سمجھ آئیے باقی کوئی پتہ نہیں، میرے نبی دی مسجد دے دوجے تھملے دی گل کیتی ہے، پلر دی گل کیتی ہے، اس تو آنا ہے شادی بات کیتی ہے، اس تو آنا توبہ دی بات کیتی ہے، اگے چل یار صاحب جذب القلوب کی لکھ دینے، اے تیسرا کھمبا جڑا میرے نبی دی مسجد ہے انہوں اس تو آنا سریر آکھیا جاندا ہے، سریر کہندے نے سر اور گردن دے درمیان جڑن والی جگہ، یہ دا ایک معنی اہل لغت آئمہ لغت یہ بھی بیان کر دینے کہ اے دے تو مراد چٹائی تخت، میرے نبی دی مسجد دا اے تیجا تھملا جڑا ہے، اے تیجا پلر جڑا اس تو وانا ہے سریر جنہوں آکھیا جاندہ ہے، اس تو وانا دا معنی کھمبا، اس تو وانا سریر جنہوں آکھیا جاندہ ہے، اے او جگہ ہے جتھے چٹائی وچھ دیئے، میرے نبی اتھے آ کے بہ جاندے سن، اس بہن والی جگہ نو اتھے پلر بنا دیتا گیا کہ لوگو اے او جگہ ہے مسجد نبی دی جتھے نبیاں دا سلطان بیٹھیا کردا ہے، اے اس تو وانا سریر ہے، چوتھے پلر دی گل کر لینے مسجد دے اندر، فرمایا چوتھا تھملا جڑا ہے اس تو آنا ہے محرس ہے، اس تو آنا ہے محرس ہو جگہ ہے، رات نو مولا کائنات شادی نماز پڑھ کے رات
اے دیر تک اتھے بیٹھے رہا کر دے, میرے نبی دی پاسبانی کریا کر دے, میرے نبی دی چوکیداری کر دے. علی شیر خدا رضی اللہ تعالی منبع ولایت داماد مصطفیٰ تیری عظمت تو صدقے جاؤں, میرے نبی دی چوکیداری کرن دو. اے شرف حاصل ہویا دی رات تک میرے نبی دی محبت جو مولا کائنات اے مسجد نبی وچ جس جگہ تے بیٹھیا کر دے اوتھے صحابہ نے دیوانیاں نے اے پلر بنا چھڑیا ہے, لوکاں نو پتہ لگ جائے. لوگوں استوان ہے محرس نو آکھیا جاندا ہے, اے کوئی عام تھملا نہیں, ایتھے او علم دے شہر دا دروازہ میرے مصطفیٰ دی چوکیداری کریا کردا سی. ہائے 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 علم دے شہر دا. ذرا میرے نال تعاون کرے آجے یار, توجہ کرے آجے. میں عشق دی بولی دے اندر, عشق دے سمندر دے اندر گوتے پیالانا یار. میں تانوں یہ دسنا چاہنا, میری بات میرا زاویہ میرے خطاب دا میرے ایڈریس دا ہے کہ لوگوں میرے نبی دی مسجد دے اندر کوئی جگہ ایسی ہے جتھے تھملا بنے آئے مولا کائنات دی یاد دلان دے, کوئی جگہ ایسی ہے جتھے میرے نبی دا دیوانہ اپنے اتھے توبہ قبول ہوئی. تے پچھلا جڑا تھملا استوانہ ہے توبہ میں بیان کیتا ہے نا, میرے نبی نے جدو اعتکاف واسطے مسجد وچ جگہ لبنی چاہیے نا, تو میرے آقا نو مسجد دی کوئی اور جگہ پسند نہیں آئی. میرے آقا نے اس تھملے نال اعتکاف کیتا, فرمایا ایتھے ابو لبابہ دے اتھرو ڈگ دے رہے نے. ہائے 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 مسجد نبی دے استوان ہے شریر دی گل کیتی ہے, استوان ہے محرس دی گل کیتی ہے, آؤ پھر استوان ہے وفود دی گل کر لینے. وفود وفد دی جمع ہے. وفد دا معنی اے ہوندا ہے کہ ایسی جماعت جڑی ایک جگہ تو دوجی جگہ تے نقل و حرکت کردی رہے. تے چونکہ وفد آندے ہوندے سن باہروں میرے آقا دے کول آ کے بہندے سن, اس جگہ تے اکثر بیاہ کردے سی. اس جگہ تے تھملا بنا دیتا گیا, پلر بنا دیتا گیا, اج بھی ریاض الجنہ دے اندر موجود ہے. اس نو آکھیا جاندا ہے استوان ہے وفود, کہ وہ جگہ جتھے میرے آقا کول باہروں آ کے لوگ احکام دین سکھیا کردے سن, جتھے میرا نبی بے دیناں نو کلمہ پڑھایا کرتا سی, اے جتھے میرا نبی لوگاں نو تبلیغ کریا کرتا سی. اے 5 پلر دی گل کر چھڈیے, اگے چل یار اس تو بعد نہ تہجد دی بات کر لینے ہاں, اس تو بعد نہ سریۃ البعیر دی گل کر لینے ہاں. بعیر آکھیا جاندا 9 سالاں دا اونٹ جڑا ہوے, تے سریہ آکھیا جاندا ہے گران والے نو. اینو مقام جبریل بھی آکھیا جاندا ہے. میرے نبی اکثر ایتھے جلوہ گاری ہوندے تے جبریل وہی لے کے آ جاندے. اوتھے صحابہ نے تھملا کھڑا کر چھڑیا, پلر کھڑا کر چھڑیا, پھر نبی دی یادگار قائم کر چھڑی. پتہ چلیا صحابہ جان دے سن جتھے مقام جبریل تے جبریل آیا کردا سی, ایتھے پلر بنا دیو آن والی جنریشن نو پتہ لگ جائے اے او جگہ جتھے میرے نبی تے وحی دا نزول ہویا کردا ہے. استوانہ سریۃ البعیر تو بعد اگے آ جا یار, استوانہ تہجد دے کول آ جاؤ. اے 7واں پلر تھے میرے نبی رات نو مسجد نبوی دے اندر آ کے اے تیرا تے میرا نبی تہجد ادا کریا کردے. صحابہ نو پتہ لگیا او بھی جوک در جوک آ کے مسجد نبوی وچ تیرے تے میرے نبی دے پیچھے تہجد پہ پڑھدے نے. جدوں تہجد پڑھدے نے تے میرے نبی ویکھیا صحابہ دا اتنا جمے غفیر ہویا. میرے آقا نے سوچا ہے تے صحابہ انہیں شوق نہ لاندے نے تو او نہ وے تہجد انہاں تے بھی فرض ہو جائے, انہاں تے بھی, کیونکہ اساں 5 نمازاں پڑھنے ہیں, میرے نبی دے تہجد بھی فرض سی. بولو بولو, میرے نبی دے تہجد بھی فرض سی. میرے نبی پاک پھر تہجد پڑھن واسطے گھرے پڑھ لیندے, باہر نہ نکلدے. صحابہ پوچھیا یا رسول اللہ یا حبیب اللہ کی گل ہے, اساں جماعت نہ لاندے ساں, رات عبادت کردے ساں, تہجد پڑھدے ساں. میرے آقا فرمایا صحابہ مینوں خطرہ محسوس ہویا, اے نہ ہوے کہ تہجد تہاڈے تے فرض ہو جائے, تہاڈا ذوق شوق ویکھ کے تے آਉਣ والے لوکاں واسطے جڑا ہے او پھر مشقت وچ پے جان, لوکاں کولوں نماز پڑھنا ہوئے. کیونکہ عالم ما کان و ما یکون دیاں شاناں رکھن والے نبی نو پتہ سی لوکاں کولوں فرض نمازاں 5 بھی مشکل ہی پڑھ ہونیاں نے. جے تہجد بھی آ گئی کام ہے, آؤ پھر 8ویں ستون دی گل کر لینے ہیں. ریاض الجنہ دے اندر 8واں ستون جیڑا ہے دعا کر کے اٹھیا جے اللہ سانو ریاض الجنہ وکھا دے وے, آکھو آمین. یا اللہ سانو اپنے نبی دا شہر وکھا دے, سانو اپنے نبی دا کوچہ وکھا دے. یا اللہ جے تے کتاباں وچ پڑھنے آ او جا کے ریاض الجنہ دیاں زیارتاں کر لئیے, او دا نقشہ پیا کھچنا یار. اپنے نبی دے شہر وچ جڑی مسجد نبی دے اندر اے 8واں ستون جیڑا ہے اونوں استن حنانہ آکھیا جاندا ہے. استن دا معنی ہے بوسیدہ جڑاں, درخت دیاں بوسیدہ جڑاں. تے حنانہ اے دا مادہ ہے حنا ہا نون, اے دا معنی ہے مشتاق, کوئی جویں کسے یار دا مشتاق ہوئے.
جڑا کوئی کسے یار دا مشتاق ہوئے اے کسے دا اشتیاق رکھن والا ہوئے اس تنے حنانا 8واں ستون ریاض الجنہ دا اے دی بات پیش کر دینا تیرا تے میرا نبی جمعے دا دن ہوندا تے لوگاں نو خطاب فرمان دے اس استنے حنانا دے نال اے کھجور دا لکڑی دا تنا سکا اوتھے کھلوتا ہے تیرا تے میرا نبی کھجور دے اس سکے تنے دے نال اے کھلو کے جدو خطاب کر دے جدو تھک جاندے تے کدی او دے نال پشت لا لیندے کدی پھر سدھے ہو جاندے دن گزر دے گئے لوگاں دا جمع غفیر بڑھدا گیا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے ایک جگہ تے ویکھیا کہ ممبر بنیا ہویا بڑا خوبصورت صحابہ نے آکھیا یا رسول اللہ یا حبیب اللہ اگر اجازت ہوے تے تواڈے واسطے ایک ممبر نہ لے آئیے کملی والیو کیونکہ خطاب لمبا ہو جاندا ہے مدینے دے تاجدارا تساں تھک جاندے ہو اساں بیٹھے ہونے ہو دیوانیاں دی محبت اے گوارا نہیں کردی مدینے دے تاجدارو کہ تساں کھڑے کھڑے اتنا لمبا خطاب کرو اے لوکاں نو تبلیغ کرو اساں بیٹھے ہوئے میرے آقا نے انہاں دی یہ سرائے نو پسند فرمایا اے جڑی میں روایت پیش کرنا اے روایت اگر ویکھنی ہوئے تے بخاری شریف دا مطالعہ کر لویں بخاری دے اندر موجود ہے شرح بخاری فتح الباری نو پڑھ کے ویکھ لویں اس تو علاوہ مصنف عبد الرزاق دا مطالعہ کر کے ویکھ لویں مولانا روم نے مثنوی دے اندر لکھیا ہے اسے بات نو سنن دارمی ویکھ لویں نسیم الریاض ویکھ لویں وفاء الوفا ویکھ لویں مدارج النبوت ویکھ لویں متعدد کتاباں دے اندر بات موجود ہے تاجدار کائنات امام الانبیاء دے کولوں اے مشورہ لیا صحابہ نے عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدارا حکم ہوئے اے ممبر نہ بنا کے لے آئیے میرے آقا نے صحابہ دے مشورے نو قبول کیتا تے ممبر بن کے آ گیا ہن جس دن ممبر آ گیا جمعے دا دن نے تیرا تے میرا نبی اس استنے حنانا دے کولوں ننگ کے جس ویلے اتھوں کولوں دی ننگ کے اس ممبر دے قریب گئے تیرا تے میرا نبی ممبر تے جلوہ گاری ہو گیا استنے حنانا او بے جان لکڑی دا تنا او بوسیدہ جڑاں والا جڑا کھلوتا ہے انہیں ویکھیا میرے نبی مینوں چھڑ کے ممبر دے قریب چلے گئے نے او رونا شروع ہو گیا کتاباں دے اندر علامہ جلال الدین سیوطی خصائص کبریٰ وچ لکھدے نے کہندے نے ایویں رویا او جویں گابن گائے یا اونٹنی روندی ہے او دا بچہ بچھڑ جاوے تاں روندی ہے یا چھوٹا جا بچہ ماں تو بچھڑ جاوے ایویں رویا لگدا سی جویں ہن اے دے ٹکڑے ٹکڑے ہو جان گے استنے حنانا پیار ہوندا ہے جدوں پیار ہوندا ہے تے دے رون دیاں آوازاں اتنیاں یار دکھ والیاں نے اتنیاں دل گداز نے صحابہ کہندے نے مسجد نبوی دے اندر تھرتھراہٹ آ گئی مسجد نبوی دے اندر زلزلہ پیدا ہو گیا اے منظر کشی نہیں پیا کردا یار اصل حقیقت بیان پیا کرنا صحابہ کہندے نے مسجد نبوی ہلن لگ بھی بولو مسجد نبوی میرے نبی نال محبت کرنے والا میرے نبی نال عشق کرنے والا استنے حنانا رویا جس ویلے رویا چیخیا مسجد زلزلہ بپا ہو گیا مسجد نبوی دیاں دیواراں ہلن لگ پیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ممبر چھڑ دتا او دے کول آ کے کھلو گئے روایتاں وچ آندا جس ویلے آ کے اس استنے حنانا تے میرے نبی نے ہاتھ رکھیا او ہاتھ جنوں رب آکھے ید اللہ فوق ایدیہم کملی والیا ہاتھ تیرا نہیں ہاتھ قدرت دا ہے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما نبی نے ہاتھ رکھیا روایتاں وچ آندا ہے کہ او انج ہولی سسکیاں لے کے چپ کرن لگ پیا جویں بچے نو ماں سینے نال لاوے تے پہلے بڑا روندا ہوے تے ہولی ڈرکورے لے کے سسکیاں لے کے وہ چپ ہو جاندہ یار کھجور دے تنے دے کول میرے نبی جس ویلے آگے کھجور دا تنا روندا ہے میں انج ترجمانی کر دینا یار کھجور دے تنے نو میرے نبی دی پشت اتفاقن لگ دی سی جان بوجھ کے نہیں سی لگ دی لیکن چونکہ وہ ویکھدا سی میرے نبی دا مکھڑا میرے نبی دی ختم نبوت والی پیشانی اس کھجور دے تنے دے نال لگ دی سی میں کیویں یار نقشہ کھچاں عشق سچا نصیب ہے اوے عاشقاں دا عشق سچا نصیب ہے اوے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدائے سولی چڑھ جانا اوے پید کھولنا نہیں سولی چڑھ جانا
اوے پے دے کھولنا نہیں سولی چڑھ جانا اے پے دے کھولنا نہیں اوے تختہ دار منصور نال سجدائے تے رات سجدیے رات سجدیے نال تاریاں دے او دن سورج دے نور نال سجدائے تے قسم رب دی میں سچی انسان آکھاں او سارا جگ حضور نال سجدائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت استنے ہنانا تے میرے نبی نے ہاتھ رکھیا جس ویلے اے استنے ہنانا میرے نبی نے سینے نہ لایا اے کھجور دا بے جان تنا ہے میرے نبی پاک علیہ السلام او دے نال گلاں کرن لگ پئے او میرے نبی نال گلاں کرن لگ پیا صحابہ نے پوچھا یا رسول اللہ یا حبیب اللہ اے تواڈے نال کی گل بات پیا کردا ہے تیرے تے میرے نبی نے فرمایا میں نو پوچھا کیوں پیا رونا ہے اونے آکھیا یا رسول اللہ یا حبیب اللہ تساں میرے نال پشت لا کے کھلوندے سو مینوں بڑیاں برکتاں ملدیاں سی کملی والے ہن مینوں چھڈ کے تساں چلے گئے ہو یا رسول اللہ تواڈے ہجر وچ پیا رونا تواڈے فراق وچ پیا رونا مدینے دے تاجدار مینوں تے انج لگدا ہے جویں میری جان جاندی پئی ہے ہائے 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 انج لگدا ہے اے جویں میری جان جاندی پئی ہے تیرے تے میرے نبی نے پوچھیا کملی والے نے پوچھا کی چاہنا ہے انہیں آکھیا یا رسول اللہ یا حبیب اللہ حکم ہوئے فرمایا آنکھیں تے ایتھے ہی لا دواں دنیا دے اندر لوکی تیرا پھل کھایا کرن جے آنکھیں تے جنت وچ لا دینا او یار سمجھدار سی نا انہیں آکھیا یا رسول اللہ دنیا تے فانی ہے میں جنت جانا جنت وچ لا دیو سمجھدار سی نا انہیں جنت منگی اس واسطے کہ مصطفیٰ دی رفاقت مل جائے گی مصطفیٰ دی استنے ہنانا نو میرے نبی پاک علیہ السلام نے اے جدو سینے نہ لایا ہاتھ لایا ایتھے ضمن نے ایک اور گل کردا چلنا یار میرے آقا دا ہاتھ لگے آتے تنا سی بے جان سکی لکڑی دا تنا انہاں ساتھیاں نے آکھیا سی خطاب وہی سننا جڑا پچھلے دناں تساں جمعے تے بیان کیتا سی خشک لکڑی دا تنا بے جان تنا میرے نبی نے ہاتھ لایا کدی درخت بول دے ویکھے جے بولو بولو چار چک والے ہو درخت بول دے میرے نبی نے ہاتھ لایا تے یار اس کھجور دے تنے نو زندگی مل گئی بولو بولو کھجور دے تنے نو اے کھجور دے تنے نو زندگی مل گئی اے میرے نبی نے ہاتھ لایا کھجور دے تنے نو زندگی مل گئی نا یار قوت سماعت مل گئی قوت بصارت مل گئی میرے نبی پاک انہاں پشت لاندے سن اتفاقن لگ جاندی سی کدی ارادہ تن نہیں سن لاندے قوت سماعت مل گئی قوت بصارت مل گئی اے قوت گویائی مل گئی میرے نبی پاک دے پشت لگن دے نال انہوں جذبات مل گئی ایموشنز مل گئے احساسات مل گئے یار انہوں فیلنگز عطا کر دیتیاں اس نو ادراک عطا کر دیتا انہوں عقل و شعور اور فہم و ادراک عطا کر دیتا میرے نبی پاک علیہ السلام نے آکھو گے جی کیویں یار وہ کھجور دا درخت انہوں زندگی ملی تے میرے نبی نال گلاں پیا کردا ہے وہ سندا وی اے تے گلاں دا جواب بھی پیا دیندا ہے پتہ چلیا کھجور دے درخت نو میرے نبی دی نسبت ملی تے انہوں قوت سماعت مل گئی انہیں میرے نبی دے فرمان نو سنیا پھر انہیں جواب دیتا پتہ چلیا جواب دیندا سی روندا سی صحابہ نے چیخنا سنیا انہوں قوت گویائی مل گئی پتہ چلیا انہوں ویکھن دی طاقت ملی ہے تے انہوں پتہ لگیا کہ نبی اج میرے کول نہیں اج مینوں چھڈ کے منبر تے ٹر گئے نے پتہ چلیا میرے نبی نے انہوں اکھاں وی دے چھڈیاں میرے نبی نے ارادتاً ہلے پشت نہیں لائی ارادتاً نہیں لائی اتفاقاً پشت لگ گئی میرے نبی نے قوت گویائی دے چھڈی قوت سماعت دے چھڈی قوت بصارت دے چھڈی نا یار او دا رونا محسوس کرنا احساس دے چھڈے رون دے جذبات دے چھڈے اور عقل و فہم و شعور عطا کر چھڈیا پوچھیا جنت چاہی دیو
کہ دنیا چاہی دیو انہیں عقل تے پرکھیا انہیں ذہن تے زور دیتا انہیں سوچیا کی کرا انہیں آکھیا سونیا دنیا نہیں چاہی دی جنت چاہی دیئے میرے نبی نے انہوں عقل دے چھڑی انہوں فہم و شعور بخش چھڑیا میرے نبی دی نسبت نے ادراک دے چھڑیا نا یار انہیں میرے نبی نال محبت کیتی ہے نا انج کہہ لے میرے نبی دی پشت نے انہوں دل دے چھڑیا میرے نبی نال پیار کرن لگ پیا رویا تائیں سی نا کودے کو دل بھی ہے سی سماعت بھی ہے سی بصارت بھی ہے سی اوے بھولیا جڑی شاہ نو نبی دی پشت لگ جائے ارادہ تن نہیں اتفاقیہ لگ جائے او انیاں نو اکھاں مل جاندیاں نے گونگیاں نو بولیاں مل جاندیاں نے ہائے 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 بے جان درختاں نو محبت جذبات احساسات او لون لگ پیندے نے اس نے ہنانا میرے نبی دی محبت وچ پیار ہوندا ہے کیونکہ عاشق دا کم اے رونا تونا تے بن رویا نہیں اے منظوری تے دل روے پاویں اکھیاں روونے دل روبے پاویں اکھیاں روونے تے وچ عشق دے رونے ضروری تے کوئی روندا دید دی خاطر تے کوئی روندا وچ حضوری آدم عشق چرو نہ پیندا پاویں وصل ہووے پاویں دوری ریاض الجنہ دے 8 ستونہ دی گل کر کے تے دور فاروقی دی ایک بات کر کے خطاب ختم کر دینا مدینے دی شان پیا بیان کرنا تے مدینے دے نال تعلق رکھن والی مسجد نبوی تے ریاض الجنہ تے ستونہ دی گل کر کے دور فاروقی تے آ جانے ہیں یار حضرت بلال حبشی میرے نبی نال پیار کرنے والا میرے نبی نال محبت کرنے والا صاحب جذب القلوب نے لکھیا کہ بلال حبشی راتی تے دنے اے میرے نبی نال پیار کردے نے میرے نبی دا چہرہ تکدے نے تے سکون آندا ہے لیکن دور فاروقی وچ عرض کیتی سونیا میں چاہنا اے مدینہ چھڈ کے شام ٹر جاواں کیونکہ ایتھے ہن مینوں صبر نہیں آوندا بلال چھڈ کے شام ٹر جاندے نے شام دن گزردے جاندے نے بیت المقدس فتح ہو چکے ہے حضرت بلال حبشی رات نو اکھ لگی ہے مدینے دا چن نظر آ گیا ہے ودوہا دا مکھڑا نظر آ پیا ہے واللیل دیاں زلفاں نظر آ گئیاں نے اوے مازاغ دا کجلا نظر آ گیا ہے یار میرے ول توجہ رکھی ذرا علم نشرا دی چھاتی نظر آ گئی ہے او بلال جڑا میرے نبی واسطے اوے دنے وی مارا کھاندا ہے راتی وی مارا کھاندا ہے مکے دیاں گلیاں وچ گلے وچ رسی پا کے کسیٹ دے تاں سن اوے نبی دا نام لینا چھڑ دے لیکن میرے نبی دا عاشق وہ جویں مارا پیندیاں نے اوویں میرے نبی نال پیار کردا ہے تے اچھی اچھی میرے نبی دا نام لیندا ہے تے اللہ دی توحید دے نعرے لاؤن والا اوے بلال حبشی شام وچ جس ویلے اکھ لگی مدینے دا چن نظر آ گیا میرے نبی نے وما ینطق عن الہوا والی زبان جنبش دتی فرمایا بلال کی گل ہے ساڈا شہر چھڈ کے اینی دور جا کے ڈیرے لا چھڈے ہائے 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 سنا ہے آپ ہر عاشقی کے گھر تشریف لاتے ہیں سنا ہے آپ ہر عاشقی کے گھر تشریف لاتے ہیں مل کے پڑھو یار سنا ہے آپ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ سنا ہے آپ ہر عاشقی کے گھر تشریف لاتے ہیں میرا ساتھ دو یار مل کے بڑھ سنا ہے آپ ہر عاشقی کے گھر تشریف لاتے سنا ہے آپ ہر عاشقی کے
گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ پڑھو میرے گھر میں بڑے ٹلے ہو چار چاکالے مل کے پڑھ لو میرے گھر میں بھی ہو جائے چراغاں اگے پیچھے بڑیاں بڑکاں مار دیو گلیاں چ کھلو کے سرکار دی شان ہے ہن زباناں کھولو نا ذرا میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا بلال دی اکھ لگ جاندی ہے اے مدینے دا چن نظر آ جاندا ہے اکھ کھل گئی لوکاں دی اکھ لگدی ہے یار وچھڑ دے نے بلال دی اکھ لگی ہے یار مل پیا ہے ہائے ہائے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے بلال دی اکھ لگی ودوہا دا چہرہ تے سویل اسے ویلے اٹھ پے تے مدینے دا سفر بن لیا جس ویلے پہ آندے نے مدینے وال میں کیویں نقشہ کھچاں یار عشق تیرا جے اے پانی منگے اے منگے تے میں خون نہ دے گیڑا آج تینوں سامنے بٹھا کے آج درد پرانے اے چھیڑا اے جی کر دے اے تینوں سامنے بٹھا کے کملی والیا سونیا لجپال محبوبہ جی کر دے آج تینوں سامنے بٹھا کے اے ہن درد پرانے بلال ٹر دے آندے نے کیڑی محبت نال آندے ہون گے شہزاد بدر منظر کشی کرے تے نقشہ کھچے تے کیویں کھچے جدوں مدینے دے اندر بلال آئے مدینے دے اندر بلال آئے تے سیدھے روضہ مصطفیٰ تے آگے تے دعا کی منگدے نے مدینے دے تاجدار ایک غلام نو بلا کے سونیا کملی والیا مدینے دے تاجدار آپ پردہ کر لیا جے آپ حجاب چلے گئے سونیا اے دیوانہ آیا بیٹھا ہے روندے نے سسکیاں لیندے نے میرے نبی دی قبر منور تے میرے نبی دے روضہ اطہر تے پتہ چلیا مدینے جانا بلال دی بھی سنت ہے حاجیو حج کرن جاؤ تے واج گج کے نبی دے شہر جایا کرو ساڈا تے حج قبول ہی ادو ہوندا ہے جدوں یار دے دوارے تے ٹر جائیے مصطفیٰ دی قبر تے ٹر جائیے مدینے دے چن دے کول ٹرے جائیے عرض پیا کرنا بلال روندے پے نے مدینے دے اندر شور و گل مچ گیا بلال آ گیا ہے بلال آ گیا ہے بلال آ گیا صحابہ ہاتھ بندے نے اے سونیا اج او اذان تے سنا دے جڑے کدی میرے نبی دے ظاہری زمانے دے اندر اے بلال اذان پڑھ دے ہوندے سو اساں چاہنے ہاں سما بن جائے تے مدینے دے تاجدار دا اے ظاہری زمانہ ذرا اج یاداں تازہ ہو جان اج یاداں تازہ ہو جان صحابہ نے بڑے ہاتھ بننے بلال آکھیا مینوں تنگ نہ کرے آجے کیونکہ میری اپنی محبت ہے میرا اپنا عشق ہے میں نبی دے ظاہری دور وچ پڑھیا کردا ساں جان پر ہن نہیں پڑھ سکدا صحابہ سیدہ فاطمہ زہرا دے شہزادیاں دے کول حسنین کریمین طیبین طاہرین دے کول چلے گئے انہاں نوں پتہ سی بلال نے انہاں نوں واپس نہیں موڑنا جدوں شہزادے آ گئے بلال آکھیا حسنین ہن تساں آ گئے ہو میں اذان پڑھنا وا بلال جا کے اذان پڑھنی شروع کر دیتی رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال میرے نبی دا غلام انج کہہ لو عشق دا شہنشاہ عشق دا بادشاہ اچھی جگہ تے کھلو کے اذان پہ پڑھ دے نے تے مدینے دے بچے مدینے دیاں گلیاں وچوں ننگدے ننگدے مسجد نبوی وال پے ہوندے نے مدینے دیاں عورتاں مسجد دا رخ پیاں کردیاں نے مدینے دے مرد مدینے دے اندر مسجد نبوی دا رخ پہ کردے نے مدینے دے ضعیف مسجد دا رخ پہ کردے نے تے ننے ننے بچے پہ پوچھدے نے اپنیاں ماواں نوں امی جی بلال آ گئے نے نبی کدوں آن گے
ہائے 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 ماواں دلاسے پیاں دیندیاں نے میں کیوں نہ آکھاں جدو بلال دی اذان اے مدینے دیاں گلیاں دے اندر گونجدی ہوے گی تے اس ویلے ایک پنجابی شاعر ایک دوسرا یار اجمی شاعر انج اودوں دی ترجمانی پیش پیا کردا تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو اے ساڈا چین تے قرار مل کے پڑھو یار تہاڈی فرمائش دے مطابق شعر پہ پڑھنا تو اے ساڈا چین تے قرار اللہ کرے تہاڈا چین قرار ہوئی تہاڈی اکھ مدینے تے چن نہ لگ جائے تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدے بہار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تاریاں دے نال سجی سجی ہوئی ہے سے رات نو او ایک رات کی ہے او ساری کائنات نو دیواں تیرے قدماں تو وار دیواں تیرے قدماں تو وار سونیا تیرے نال بسدی بہار سونیا عرض پیا کرنا یار ادھر بلال دی اذان پہ ہوندی ہے ادھر مدینے دے لوگ جوک در جوک مدینے دی اس مسجد نبوی دے اندر پہ ہوندے نے بلال دی اذان دا طریقہ کار اے ہوندا ہے بلال پڑھدے سن اللہ اکبر ایک واری ودوہا دا مکھڑا ویکھ لیندے سن پھر پڑھدے سن اللہ اکبر پھر مصلی تے بیٹھے میرے نبی دیاں واللیل دیاں زلفاں ویکھ لیندے سن پھر پڑھدے سن اشہد اللہ الہ الا اللہ پھر میرے مصطفیٰ دے ما زاغ دا ایک کجلا ویکھ لیندے سن پھر پڑھدے سن اشہد ان محمد رسول اللہ پھر علم نشرہ دی چھاتی ویکھ لیندے سن کدی حی علی الصلاۃ پڑھدے سن تے یاسین دیاں سیریاں دی پیشانی ویکھ دے سن کدی حی علی الفلاح پڑھدے سن میرے مصطفیٰ دا مکھڑا ویکھ دے سن کدی پھر اذان دا کلمہ پڑھدے سن نبی دے تلوے پڑھدے نبی دے تلوے ویکھ دے سن ادھر اذان مکدی سی ادھر بلال دی معراج ہوندی سی اج جدوں اشہد ان محمد رسول اللہ تے پہنچے بلال نو عادت پرانی پئی ہوئی سی اج مصلی ویلا سی بلال نے نظراں دا رخ مصلی ول کیتا مدینے دا تاجدار نظر نہ آیا اوے مکھڑا مصطفیٰ دا نظر نہ آیا مصلی ویلا ہے بلال زمین تے غشی آ گئی او لوکا تساں اذان سن دے ہو بلال تے یار دا مکھڑا تکدا ہے کیا بات ہائے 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 تساں سمجھ دے ہو بلال اذان پڑھ دے نا اذان تے بہانہ ہے بلال تے یار دے حسن دا دیدار کر دے بلال تے یار دا مکھڑا تک دے بلال اذان پڑھ دے موقع لب جاندہ ہے سامنے یار بٹھا لیندہ ہے کملی والے نو تکدا رہندہ ہے میں کہنا بلال کہندے ہونگے یا اللہ ج اذان لمبی ہو جائے نہ اذان مکے نہ یار دے درشن مکن تے جتھے کھلو کے بلال اذانہ پڑھ دے رہے اللہ سانوں بھی توفیق دے وے اس شہر جا کے اس جگہ نو ویکھن دی رب توفیق دے وے اس جگہ تے بہ کے تسبیحات کرن دی توفیق عطا فرمائے ریاض الجنہ جا کے بیٹھن دی توفیق عطا فرمائے سرکار دی قبر ویکھن دی توفیق عطا فرمائے اور ریاض الجنہ دے ایک پلر کول بہ کے رو کے دعاواں منگن دی توفیق عطا فرمائے یار زندہ